مومن جڑا بندہ وے وہ اپنی شرعات دی حفاظت کردا وے اللہ اللہ میں قربان جاواں کہ مومن کامیاب ہے اللہ سی اس دنیا دے سمجھ لے اچھا پہن لینا کامیابی دے اندر ہے اچھا کھا لینا کامیابی دے اندر ہے اچھا کما لینا کامیابی دے اندر ہے نا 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 کامیابی کی دے اندر ہے قرآن سن لو تے پتا چل جائے گا آوازوں دیے مولا فرماتے ہیں فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور اے کامیاب دعا کر اللہ سانوی نام در شامل کر دے اللہ فرماتے نے جڑا بندہ جہنم دی آگ تو بچا لیا گیا کہ میں رب دی جنت دے اندر داخل کر لیا گیا اصل کامیاب بندہ اے دے اللہ اللہ میں قربان جاواں آج اسی دنیا تے رہ کے رب دیاں نافرمانیاں کرتے نظر آ رہی اللہ اللہ میں قربان جاواں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ قیامت کا دن ہوئے گا رب دی عدالت لگی ہوئے گی او میاں اج دنیا تے عدالت لگدیاں نے اج تے گجراں دے اندر عدالت لگدیاں نے ایتھے تیرے نال تیرا وکیل بھی ہوندا ہے ایتھے تیرے نال تیرا رشتہ دار بھی ہوندے نے تیرے یار تے سجن تے بیٹی بھی ہوندے نے لیکن جدوں رب دی عدالت لگے گی اوتھے نہ کوئی وکیل ہوئے گا نہ کوئی رشتہ دار ہوئے گا نہ تیرا کوئی سجن تے بیٹی تے یار ہوئے گا تو تینوں سامنے کھڑے کر لیا جائے گا تے اللہ فرمان کے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں ابن آدم نو سامنے کھڑا کر دیتا جائے گا اللہ تعالی دے کول سوال کرنے شروع کر دیں گے اللہ فرمان کے ان کو موری فیما افنامہ او بندیا دس دے سنیا تینوں 70 سال زندگی عطا کی تھی تینوں 80 سال زندگی عطا کی تھی تینوں 100 سال زندگی عطا کی تھی تینوں 40 سال زندگی عطا کی تھی دس دے صحیح نہ کیتے گزار کے آیا اللہ اللہ میں قربان جاواں کندے والے دے عباسیاں میرے والے طاقت دے صحیح نہ اج اس دنیا تے رہ کے رب دیاں نافرمانیاں کرتے نظر آ رہے ہیں اسی آنے سانو کنے پوچھ لینا وے ساری زندگی ہے اسی اپنی مرضی دے نال گزاریے نا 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 رب نے سوال کر لینا تینوں 40 سال زندگی دیتی کتے گزار کے آیا او میاں اس دنیا تے کامیاب ہونا چاہنا وے تے پھر رب دے طریقے دے نال آقا علیہ الصلوۃ والسلام دے فرمان دے مطابق زندگی بسر کر لے اللہ اللہ میں قربان جاواں آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں رب بندے کول دوسرا سوال کرن گے دسنا صحیح تینوں جوانی دیتی کتے گزار کے آیا وہ نوجوانا آج اس جوانی نو غلط طریقے دے نال استعمال کرنا وے آج بند کمرے اندر برائیاں کرنا وے آج بند کمرے اندر شراباں دیاں محفلاں لگانا وے تو سمجھنا وے مینوں
تینوں کہا کوئی دیکھ رہا ہاں گل تیری بھی ٹھیک ہے دنیا دی آنکھ نہیں تینوں دیکھ رہے تیرا باپ تینوں نہیں دیکھ رہا تیری ماں تینوں نہیں دیکھ رہے تیرے رشتے دار تے سجن تے بیٹی تے یار نہیں دیکھ رہا اور لیکن اگر بند کمرے اندر کوئی بیندا ہے تے اور رحمان بیندا ہے ڈر جا اس رحمان دے کولو زندگی بسر کرنی تے آنا تینوں دسدا جاواں کہندی دی زندگی بسر کرنا ایک رب دے نبی نے نام جناب یوسف علیہ السلام نے اے زلیخا بند کمرے اندر لے گئی ہے تے آندی ہے یوسف آئی تلک یوسف میرے وال تک دے سینا یوسف دروازے بند نے کھڑکیاں بند نے کوئی نہیں دیکھ رہا یوسف میرے وال تک دے سینا رب دا قرآن نے تے بولیا اللہ فرماندے نے براءۃ الذی هو فی بیتها عن نفسی وغلقت الابواب وقالت حیت لک اے زلیخا آندی ہے یوسف میرے وال تک دے سینا میں حسینہ جمیل دی ملکہ تے رب دے نبی دے نیمی پا کے بیٹھے نے مفسر بیان کرتے ہیں انہیں ایک کونے دے اندر اپنا معبود پتر رکھے ہیں جو تے کپڑا پا رہی ہے تے جناب یوسف فرماتے ہیں بی بی ایک ہی کرنی بنی ہے آندی ہے یوسف اے میرا الہ ہے انہوں نے دے بولو شرم آندی ہے تے عقیدہ موڑ کر کے لے جانا رب دے نبی فرماتے ہیں بی بی نہ ایک دیکھ سکتا نہ ایک بول سکتا نہ ایک کچھ کر سکتا تے میرا رحمان ہو دے جیرا بھیتا بھی ہے جیرا سنتا بھی ہے اللہ اللہ میں قربان جاوا اللہ اللہ میں قربان جاوا جناب یوسف علیہ السلام فرماتے ہیں حال بلے بلے آئی منو اندر وار زلیخا چھوڑ پتا تے میں باہر جاواں نہ کر وار زلیخا زلیخا گل سن لے میں پیغمبر میرا باپ پیغمبر تے جد پیغمبر میرا ابراہیم خلیل ربنا تے جد پیغمبر میرا اللہ اللہ میں قربان جاواں زندگی گزارنیاں تے اہلی گزارنا نوجوان اپنی جوانی پا کر لے آقا علیہ السلام فرماتے ہیں اللہ بندے کو تیسرا سوال کریں گے اور دس دے سینا تینوں مال دیتا کتے لگا کے آیا میں آجے سمال دا صحیح طریقے دینال استعمال کری رب نے سوال کرنا نہیں میاں جواب دینا پہنائی رب نے چوتھا سوال کرنا ہے اللہ فرمان کے دس دے سینا تینوں مال دیتا اے مال حرام دا کمایا کہ حرام دا کمایا او پیرا جنہ دی خاطر اج حلال و حرام دی تمیز کو لگی ہے جنہ دے واسطے انہاں ملحقہ دے واسطے تو نہ حرام دینا نہ حلال دینا دے بس مال اکٹھا کری جانے ہیں او میاں تو دنیا تو ٹول کھانا ہے پتہ نہیں انہاں تیرے واسطے ہاتھ چھوڑ کے دعا بھی کرنی ہے کہ کونی کرنی اس واسطے ایک مال کمانا ہی تے جائز طریقے کھنال کمالا ہے اللہ اللہ میں قربان جاواں مومن بندے چلے ہیں اور اللہ کو ڈرتے ہویا زندگی بسر کر دے اللہ
سمجھ بیٹھے اس دنیا دے کوٹھیاں پا لینیا کامیابی اس دا نام ہے سونی گڈی بھی لینا کامیابی اس دا نام ہے اچھا پہن لینا کامیابی اس دا نام ہے نا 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 قرآن سن لیتے سمجھ آ جائے گی اللہ فرماتے ہیں فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور اللہ فرماتے ہیں تیرے بندے ساری جہنم کو بچا لے گا جنت کے اندر داخل کر دیتے گا کامیاب بندے نے اللہ اللہ میں قربان جاوا امیاں اج دنیا دے دنیا آخرت دے اندر کامیاب ہونا چاہنا ہے تینا ماپیاں کو دعا لیا کر کوئی نہ ماپیاں دیا دعا چوراں تے ڈھاکواں نو رب دا ولی بنا دیندیاں نے انہاں ماپیاں دیا دعا ایک کعبے کا امام بنا دیندیاں نے اگر دنیا دے تو کامیاب ہونا چاہنا ہے آخرت دے اندر کامیابیاں تیرا مقدر بن جان گیاں اتنا والدین دی عزت کر لے انہاں دا احترام کر لے انہاں نال محبت کر لے انہاں نال پیار کر لے کامیاب کرنے اللہ اللہ میں قربان جاواں کامیاب دیکھ نہیں تے صدیق نو دیکھ لے کامیاب دیکھ نہیں تے فاروق اعظم نو دیکھ لے کامیاب دیکھ نہیں میرے حیا والے عثمان نو دیکھ لے کامیاب دیکھ نہیں حیدر کرار نو دیکھ لے کامیاب دیکھ نہیں طلحہ زبیر نو دیکھ لے اللہ اللہ میں قربان جاواں کامیاب دیکھ نہیں تے حضرت بلال نو دیکھ لے او بلال جیڑا تپ دیاں ریتاں تے لیٹ گیا پر دے گولیاں تے لیٹ گیا پر آہد دا ترانہ نہ چڑھیا اللہ اللہ میں قربان جاواں کامیاب دے بندے نے سب نام پیارے لگدے نے اے بکرا نام محمد دا سب نام پیارے لگدے نے اے بکرا نام محمد دا اللہ دے بات زمانے وچ اللہ دے بات زمانے وچ ہے چرچا محمد دا سب نام پیارے لگدے نے اے بکرا نام محمد دا ایک کامیاب کیا محبوب نے جب اعلان کیا صدیق نے سب قربان کیا صدیق نے سب قربان کیا بار کے کن دیاں لیراں وی بار کے کن دیاں لیراں وی کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے لگدے نے اے بکرا نام محمد دا مارا بے مارا کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی بلال تے چپ نہیں رہندا سی تن جلس گیا لاوے پھر بھی تن جلس گیا لاوے پھر بھی نعرہ سلام محمد دا سب نام پیارے لگدے نے اے بکرا نام محمد دا اللہ کو دعا جو سنی سنائے
عزت عمل پیدا ہونے دی توفیق عطا فرمائے اللہ سن سیمانی اندر اسلام تے قائم دائم رکھن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین نال اسے